آنکھیں صاف کر کے بلند آواز سے صلی اللہ پر اللہم صلی علی محمد. اب آپ کے سامنے سریلی میٹھی آواز کے مالک, صحرائی آواز کے مالک, جب یہ شان حسین بیان کرتے ہیں ان کی آواز کان سے ہوتی ہوئی دل تک پہنچتی ہے, دل کے دروازے کی کنڈی اس طرح کھڑک جاتی ہے دیواریں بھی رشک کرنے پر مجبور ہو جاتی ہیں. ذاکر نوید کاظم آف پوری والا. دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولی کل حجت ابن الحسن علیہ الصلوۃ والسلام صلوات علیہ وآلہ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینن حتیٰ تسکنہ ارزق طوعا وتمتعہ فیہا طویلا. یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد. نعرہ تکبیر. اللہ علی دا بھی خالق ہے, خالق و مالک دا نام بڑا بلند ہے. جس طرح خالق و مالک دا نام بلند ہے سب مل کے اعتراف کرو. نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ حیدری حیدری حیدری. ختم قرآن دا ثواب حیدری. جنہاں دا علی امام ڈوے ہاتھ بلند حیدری. حسینیت حسینیت یزیدیت یزیدیت. اہل بیت دشمنہ تلانت. سلوات باواز بلند پڑھو. دعا منگو کسی شریف دی دھی اجڑ کے پیک کے وطن نہ آوے. فضائل ساری دیڑی سننا ہے, ساڑھا پانچ منٹ دا ٹائم ہے, تو تیاری مرشد پڑھیے. میں ہوں مظلوم پڑھدا تے جیندی لاش بازار پھرائی گئی. شاباش بھی شاباش. جیندا سر لٹکا در کوفے دے سارے شہر چ عید ہے. شاباش شاباش. ماتم کر کرو تیرے مذہب چ لے جائے. جی میں لکھ دفعہ پڑھدا. میں ہوں مظلوم دا واقعہ پڑھدا تے جیندی لاش بازار پھرائی گئی. جیندا سر لٹکا در کوفے دے سارے شہر چید ہے. تے جیدی کم سن جوڑی وہ مر دریا دے بین جرام دے قتل کرائی گئی. جیدی بیوہ رول کے انج موئی لاہور چاپ. شاباش شاباش. سمائی جی کرا میں لگ دفعہ پڑھدا. جیدی بیوہ رول کے انج موئی لاہور چاپ. میں بسم اللہ کرا وقت دی گنجا جی میں لگ دفعہ. جیدی بیوہ رول کے انج موئی لاہور چاپ. زندگی دی آخری نماز بھائی جان شبیر پڑھیے. بنو ہاشم دے تمام جوانا پڑھیے. سید بادشاہ وقت موقع نہیں ملیا اکٹھے نماز پڑھن دا. میں سکے ونجا نظر امامت اٹھیے. ٹردی ٹردی جناب مسلم تے آن رکیے. او معرف تے امامت رکھن والا مسلم دے کیا دے مولا مینوں لگدا اے میرے واسطے کوئی حکم آ. آواز آندا اے میرا دل لائی تینوں اپنا وکیل بنا کے اپنا سفیر بنا کے کوفے بھیجا. او اس علاقے دے گا یورو قدماں تے ہتھ لا کے جناب مسلم فرمیندے نے مولا ایتھوں ونجنا اے یا گھر دھیاں تے پتراں نوں ملاواں. آواز آندا اے دھیاں تے پتراں نوں ملا. مسلم میں کر جوڑی پتراں دی تیار کر.
शाबाश जोड़ी पुत्रां दी तैयार कर जनाबे मुस्लिम देख के थोड़ी मेरी लाहौर वाली मलका दे पास देख के आदर मेरे सरदार मैनु हुक्म दिता है इवें कर जोड़ी पुत्रां दी तैयार कर बीबी रो के आदि अल्लाह मैनु छे बछड़े अता कीते केड़ी जोड़ी तैयार कर आवाज आंदे कुर्रा चकर ने आए ओ तो मजलूमा दे नाम आए अण जनाबे मुहम्मद जनाबे इब्राहिम शहजादियां दी चोटियां पई धोंदी आई ते रोंदी पई आई जनाबे मुस्लिम नजदीक आके रो के फरमेंदे अगर नहीं वेंदी तो मैं सरदार तो माफी मंगदा नहीं वेंदा कूफे मेरी सैन मातम करके आदि मैं ए नहीं आदी ना कूफे वांज ओ एक मिनत कनीज तेला में केड़ी मेरे बाला दा सिन छोटा ए घर जल्दी वापस कर ले मातम गरीबा दे गामे आवे बीबी आदि आई ते मेरा छोटा पुता और नहीं कला समदा इकू अपने कोल समावे प्यू इब्राहिम दा ईद देड़िया माँ को पुत्र अल्लाह नतुल्लाह।